علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و نعت کے چند اشعار آپ احباب کے سماعتوں کے حوالے کرنا چاہتا ہوں، بڑی محبت سے سماعت کیجیے گا۔ اگر آپ بیدار ہیں تو محبت سے کہیں سبحان اللہ۔ جتنا اللہ کا نام اونچا ہے اتنی بلند آواز سے کہیں سبحان اللہ۔ ہو تیرے نام تو شروع کیتی گل مولا، ہو تیرے نام تو شروع کیتی گل مولا، ہو تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پیراں اڈاریاں ماریاں نے۔ پھر بلند آواز نال کہہ دے سبحان اللہ۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، ہو تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، ایسا کوششاں کیتیاں ساریاں نے، ہو جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا، ہونا جتیاں بازیاں ہاریاں نے۔ پھر میں کیوں نہ کہندا جاواں قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا، لا الہ الا اللہ دیوے این گوائی، کل ملکاں دا والی تو ہے، تیری سب ہے شائی، باقی ہر شے فنا، باقی ہر شے فنا، تیری ذات ہے بقا اے شان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا۔ حضرات مرکز نداء الاسلام سنجام دے بارے چند جملے پڑھ کے اجازت چاہاں گا، بڑی محبت دینا سماعت فرماؤ۔ سونا مرکز نداء الاسلام، سونا مرکز نداء الاسلام، محنت ہوندی ہے اتھے صبح شام، علاقے وچ دھما پہ گئیاں، سونا مرکز سونا مرکز استاد محترم، سونا مرکز نداء الاسلام، محنت ہوندی ہے اتھے صبح شام، علاقے وچ دھما پہ گئیاں، علاقے وچ دھما پہ گئیاں، سونا مرکز نداء الاسلام، محنت ہوندی ہے اتھے صبح شام، علاقے وچ دھما پہ گئیاں، حافظ عبدالرشید ساجد صاحب دی محنت نو رب رنگ لائے نے، حافظ صاحب دی محنت نو رب رنگ لائے نے، استاد جی دی محنت نو رب رنگ لائے نے، جلسے چوں دوروں دوروں اج لوکی آئے نے، جلسے چوں دوروں دوروں اج لوکی آئے نے، کم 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 حافظ صاحب دی محنت نو رب رنگ لائے نے،
جلسے چوں دوروں دوروں اج لوکی آئے نے کملی والے دے سارے غلام کملی والے دے سارے غلام کملی والے دے سارے غلام سننا ہے قرآن و سنت دا پیغام علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں سونا مرکز پیارا مرکز سونا مرکز نداء الاسلام محنت ہوندی ہے ایتھے صبح شام علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں آخری جملہ حافظ ہارون صاحب جو کلاس بھی پڑھا دینے حافظ ہارون جو کلاس بھی پڑھا دینے ملک وچ جا کے جو دین بھی سنا دینے حافظ ہارون جو کلاس بھی پڑھا دینے ملک وچ جا کے جو دین بھی سنا دینے جدوں پڑھ دینے رب دا کلام کہو سبحان اللہ جدوں پڑھ دینے جدوں پڑھ دینے جدوں پڑھ دینے رب دا کلام تازے ہوندے نے سب دے ایمان علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں سونا مرکز سونا مرکز سونا مرکز نداء الاسلام محنت ہوندی ہے ایتھے صبح شام علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں سونا مرکز نداء الاسلام سونا مرکز نداء الاسلام محنت ہوندی ہے ایتھے صبح شام علاقے وچ دھما پہ گئیاں علاقے وچ دھما پہ گئیاں سونا مرکز پیارا مرکز نداء الاسلام محنت ہوندی ہے ایتھے صبح شام علاقے وچ دھما پہ گئیاں